شہزادہ مفتی میاں تنویر احمد صاحب تو جو ہے حسین میرے نبی دی داڑھی پاک نہ کھیڑ انگلہ پہ پھیلا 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 حضور دی داڑھی شریف اوئے یزید نو رلانا ہے انا دو شہزادیاں دی جان جنگ چنگا شہزادہ لبے کتیاں نال کھیڈن نال مقابلہ او دے نال جدا کھڈاونا نبی دیاں زلفاں جڑا حضور دیاں زلفاں نال جی توجہ ہے حضرت ابو ہریرہ فرماندے نے حضرت امام علی مقام نے حضور دی داڑھی مبارک وچ انگلا پا دتی حضور فتح رسول اللہ فمہ میرے آقا نے حسین دا منہ کھولیا ایسے واسطے حضرت میاں محمد بخشاں دے نے قدری اڈا دتا اے ماں پہ جان نے تکی جان نے لوگ دگا لا قدر حسین دا سیدہ زہرا یا جان حسین دنا لا تے میں انما قدر حسین دا قدر حسین دا سنی جان میں قدر حسین دا حسین دا اسنی جان لے دے صاف جنا دے سینے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق ہن اگے ابو ہریرہ دی محبت سنیا جی آ فرماندے نے حضور نے اتنی محبت فرمائی حسین پاک دا منہ کھولیا فادخل فاہ فی فیہ اپنا منہ حسین دے منہ وچ پا دیا جی جڑے پہاڑ چوم لین قدمانو او دے اللہ دی نشانی تے جی دے منہ وچ نبی منہ پا دے سبحان اللہ اللہ اکبر سنیو میرا خیال ہے اس تو پیاری حدیث پاک میں ہن تک نہ پڑھی ہوئی حضور نے اپنا منہ حسین دے منہ حسین دے منہ وچ لب نہیں تے پورے ہونٹ منہ سبحان اللہ حسین دے منہ وچ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایڈا سونا منظر ایڈا سونا منظر جدوں بھی میں حسین نو ویکھنا نا تے مینوں اے منظر ویکھ کے اکھاں میریاں آنسو نال بھر جاندیاں نے کہ ایڈا پیارا نواسا تے اس نواسے نو کربلا دے میدان نے شہید کر دتا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے میرے نبی نے لاڈ لڈائے ناد کیتے حسین دی تیاری میرے آقا کروا رہے نے ولادت دے نال ہی شہادت دی خبر بھی مشہور ہو گئی ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا نواسا میرے نبی دی جھولی چ میرے نبی دی اکھاں وچوں سنے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم رو رہے نے ان میں سلمہ پوچھدیاں نے سونیا کیوں کروندے ہو گل پوچھ لیا نے سونے کیا پیاس
سبحان دیو میرے آقا فرمان دے نے اے ام فضل انہیں جبریل آئے سن انہاں خبر دتی ہے سونے اس تیرے لال نو تیرے امتی کربلا دے میدان شہید کر دیں گے اے سونے نبی دا سونا نواسا کربلا دے میدان شہید ہوے گا اے صبر نال شہید ہوے گا اونا محمد دے گا پھر بھی صبر کرے گا اکبر دے گا پھر بھی صبر کرے گا علی اصغر دے گا پھر بھی صبر کرے گا رب کعبہ دی قسم ہے علی اکبر تو لے کر کے ابو بکر تو لے کر کے عمر تو لے کر کے اے اونا محمد تو لے کر کے 72 دے 72 قربان ہوئے نے پر قربان جاواں میرے حسین دے پائے استقلال وچ کوئی چکش نہیں آئی کوئی حرکت نہیں آئی اوے حرکت آوندی وی کیویں اے حسین نے میرے نبی نے اپنی جرات دا وارث بنایا ہوئے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم تیاری کرائی میرے نبی دے غلام و غم حسین دا بڑا ہے اکھاں وچ آنسو آ جا رب دی رحمت ہے اے اکھاں وچوں آنسو آ جان میرے نبی دی سنت ہے لا ویلا نہیں ہائے ہائے نہیں رالا نہیں پٹا پٹی نہیں اے اکھاں وچوں بس آنسو آ جان اے میرے نبی دی سنت بن جاندی ہے مسلماناں تینوں کی پتہ ہوے محبوب جنہاں دے وچھڑ دے نے انہاں نوں پوچھ کی حال ہوندا ہے محبوب جنہاں دے چلے جاؤ انہاں نوں پوچھ کی حال ہوندا ہے جنہاں دے پیارے چلے جاؤ انہاں نوں پوچھ کی حال ہوندا ہے او میاں صاحباں دے میں لگیاں والے چپ نہیں جے کر دے تے پھم دئیے لکھ تلاش او تر جامل محبوب جنا دے تے او جامل کیڑے پاسے مل تیری روندے تے بچھڑے بھی روندے روندے تر دے او عشق جنا دی حدی رچیا رونا کم ہونا میرے کملی والے دا نواسا حسین اے کربلا دے میدان وچ اپا سارا کربا لے کے گیا اے اہل بیت دے 18 افراد شہید ہوئے نے علی دے 7 پتر شہید ہوئے نے حسن دے 4 پتر شہید ہوئے نے اونا محمد شہید ہوئے نے عباس شہید ہوئے نے اے 18 اہل بیت لوگ شہید ہوئے نے میں اونا لوگوں نوں پوچھنا چاہنا وا او 72 پورے کرو 72 پورے کرو اے کون سن جڑے حسین دے نال نے اے کون سن جڑا حسین دے جان تے قربان کر دے نے او ہور کون اے اے میرے نبی دے غلام کون نے اے اوئی نے جنہاں نوں میرے نبی دی زبان چوں جنت دیاں مشالتاں ملی ہوئی ہیں میرے حسین دی تیاری میرا نبی کروائی ہے موڈیاں تے چڑھا کے میرے حسین نو میرے آقا مدینے دیاں گلیاں جو پہ ٹھور دے نے کی پہ دس دے نے اے حسین اج مدینہ شریف دیاں گلیاں جل لے کے تیرا نانا بیا تینوں چلدا اے کربلا دا میدان ہوے گا میرے دین تے یزید پلید حملہ کرے گا میری شریعت تے حملہ کرے گا اے حسین اج مدینے دیاں گلیاں وچ میں پیا تینوں اچھا کرنا وا کل کربلا دے میدان وچ تو میرے دین دا پرچم بلند کرنا اے اے حسین سر جاوے پھڑ جاوے علی اکبر آڑا محمد جاوے پر حسین نانے دے نازا دی لاج رکھ لئی اے میرے نبی دے نواسے نے پھر حق ادا کیتا میرے آقا دے نواسے نے حق ادا کیتا غم اینا اے دکھ اینا اے تکلیف اینی اے صرف جانور صرف انسان ہی نہیں پہ روندے ہیں جانور بھی پہ روندے نے آسمان تو بھی خون دا مینہ پیا آندا ہے جڑا پتھر چکو اودے تھلے خون ہے اے دیواراں دے خون ہے ہر پاسے خون ہی خون ہے میرے حسین دے خون دے ہر پاسے
رنگینیاں نے میرے آقا حسین علیہ السلام نے اے سارے نو تیار کروا کے بھیجیا علی اصغر نو ہتھاں تے جا کے لے گئے علی اکبر نو اے شاہ سوار بنا کے بھیجیا اونا محمد نو بھیجیا عباس نو بھیجیا حر نو بھیجیا میرے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسے دی واری آ گئی دامی محرم میں میرے آقا حسین خیمے وچ آئے نے آقا خطبہ ارشاد فرمایا فرمایا میری بھین زینب تو علی دی دھی تو علی دی دھی زہرا دی جائی ہے میری سوئی ہمشیر میرے کباب میرے خاندان دا تو سنبھالا کرن والی میری بھین تو میرے بچیاں نو سنبھالنا ہے میری بیٹی سکینہ مدلہ سے تو دے رہے میرے بیمار زینو لاتے دین سینے نل تو لانا ہے اے میری ہمشیر خبرائینا وعدے لانا کری روئی نہ انج نہ روئی بے صبری ہوئے اے میری ہمشیر جدوں بھی دکھ آئے ساڈے نانا جان دا درس ہے ساڈے رب دا درس ہے نہ بشی وسواد دی الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون میرے آقا حسین تسلیاں پہ دین دینے حسین اپنی ہمشیر میں تسلیاں دے کے خطبہ ارشاد فرما کے سواری تے سوار ہو لگے سیدہ یہ نہ باندیاں نے اے میرا ویر سارے انو سواری دے تسان سوار کرایا اے نہ سمجھیا جے مینو سوار کرانا لگوئی نہیں تسی علی دے پتر میں بھی علی دی دھی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے حسین نو جب ذوالجناح پاک دے سوار کرایا میرا حسین قوت حیدری لے کے شجاعت حیدری لے کے تلوار حیدری لے کے میدان وچ آ گیا یزیدیاں نوں آ کے میرے حسین نے للکاریا میرے آقا دے غلامو اتھے وی دھیان رکھیا جے اے لوکی آ میرے حسین نے یزیدیاں کولوں پانی منگیا اے اور رب کعبہ دی قسم اے میں آنا میرے حسین نے یزیدیاں کولوں کچھ نہیں منگیا یزیدیاں کولوں کسے شے دا سوال نہیں کیتا میرے آقا حسین نے اے صبر کیتا اے صبر کیتا اے اے پیاس نبی دی زبان چوس کے بجھی ہوئے ایدی پیاس میرے نبی دی زبان بجھا دے انہوں پیاس نہیں لگ دی جنہیں نبی دی زبان چوس کے اپنی پیاس بجھائی ہوئے انہوں پیاس نہیں لگ دی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آخری ٹائم میں مروان بے ایمان آ گیا آگیا میں ابو ہریرہ میں نو پتہ لگ گئے تو حسن سے حسین نال پیار کرنا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے اوہ میں کیوں نہ اپنے آقا نال پیار کرا حسین نال پیار کرا حسن نال پیار کرا فرمایا مروان میں تے میرے آقا اسی باہر نکلے آ تھوڑی دور گئے آ رون دی آواز آئی میرے آقا نے پوچھیا کیوں پیا روندا ہے کدے رون دی آواز پیاں آندیاں نے پتہ لگیا آقا جی حسنین تے روندے نے میرے آقا جلدی جلدی واپس تشریف لے آئے سیدہ پاک دے بیڑے چ میرے آقا تشریف لے کر کے آئے آکھیا میری بیٹی فاطمہ حسنین کیوں پیا روندے نے کیوں پیا روندے نے سیدہ عرض کر دیا نے بابا پانی کوئی نہیں
پیاس لگی ہے تسی سمجھو گے پیاس ہے او میرا جملہ سنیا جے اے پیاس محسوس کرا کے میرا نبی کربلا دی تیاری پیا کرواندا ہے میرے آقا نے فرمایا جاؤ پتا کرو صحابہ پانی ہے دے صحابہ چلے گئے پتا کیتا کسے کول وی پانی نہیں ملیا میرے آقا واپس تشریف لے آئے میرے آقا نے فرمایا بیٹی فاطمہ جی آقا جی بابا فرمایا حسن نو لے کر کے آ جا حضرت ابو ہریرہ فرماندے نے میرے آقا نے حسن نو گولی وچ جھولی وچ رکھیا ہے فرمایا حسن منہ کھول منہ کھول میرے آقا نے حسن دا منہ کھولیا اپنی زبان امام حسن دے منہ وچ پا دتی حسن نبی دی زبان چوس کے اپنی پیاس پیا بجھاندا ہے ادھر حسین نو بلایا حسین نو گود وچ بٹھا کے میرے نبی نے زبان چوسائی ہے اے میرے آقا نے تیاری کروائی ہے جن نبی دی زبان چوسی ہوے او سوال نہیں کردا او میاں صاحب فرماندے نے کہ کی ہویا جے ظاہر تین تین دے پیاسے او اے دیکھ کتنی کنی ہے اے بہادری کنی ہے تین تین دے نبی آئے سید تے ہویا خشک زبان پھر بھی بد بد جانا دتیاں اوے نغا دیا شیر جوانا اللہ اکبر میرے نبی تیاری کرائی انج دی تیاری کرائی حسین ڈولیا نہیں کوئی جملہ میرے آقا حسین دی زبان تے ایسا نہیں آیا جڑا نہ شکری ہوئے بے صبری ہوئے نہیں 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 مولویاں جھوٹ بولیا ہے ہائے کیتی سکینہ پیراں نوں پھڑ لیا کچھ نہیں میرے حسین نے ہر ایک نو صبر دا درس دتا صبر کرنا ہے آہو فغان نہیں کر دی گرے بان نہیں شک کرنے تماچے نہیں مارنے اپنے نانے دے دین واسطے صبر کرنا ہے میرے آقا حسین تشریف لے آئے کربلا دے میدان وچ انج ہر پاسے سناٹا چھا گیا یزیدیاں دی ماں مر گئی میرا حسین علی دا شیر علی دا شیر آیا میدان وچ ذوالفقار حیدری ہاتھ وچ فرمایا آؤ جدی ماں نے اپنے پتر نو کھونا ہے حسین دے سامنے آ جائے جیڑا بھی آندا ہے میرے نبی دا نواسا گاجر مولی دی طرح کٹدا جا رہا ہے سارے انو بے ایماناں نو جہنم باسل کرتا جا رہا ہے شمر بدبخت لعین رجیم انہیں آکھیا تانو نہیں پتا ہے کدا پتر ہے اینو کلیاں نہیں جے مار سکدے اینو جے مارنا ہے تو چاروں پاسوں گھیرا پا کے یک بار کی حملہ کرو تیران دی برسات ہوئی نیزیاں دی برسات ہوئی تلواراں دی برسات ہوئی میرے آقا حسین نے سارے دا مقابلہ کیتا بالآخر زخمہ دی تاب نہ لیا کے آپ گھوڑے مبارک کو تھلے آئے تے جدو تھلے آئے پہلا جملہ کیسی ادرکنی یا ابتی میرے بابا میں نو سنبھالو میرے بابا میں نو سنبھالو اللہ اکبر کبیرہ نالی زبان تے جاری ہے انا للہ و انا الیہ راجعون ایک بے ایمان بدبخت اگے ودیا میرے حسین دی گردن مبارک تے خنجر دا وار کیتا وار کر کے حسین دا سر سجدے چ سر تن تو جدا ہو گیا نیدے تے چڑھایا تے قرآن پیا پڑھدا ہے سر تن تو جدا ہے پھر بھی قرآن پیا پڑھدا ہے
رب دے قرآن نے فرمایا سی فلا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون جڑے اللہ دی راہ وچ قتل کیتے جان انہاں نو مردہ گمان بھی نہیں کرنا حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھ کے دس دتا جڑا رب دے نام تے جائے او مردہ نہیں مر کے بھی زندہ ہوندا ہے تے سردار نے بڑی سونی گل کی او کی آندا اے قرآن کلام خدا بندی آئے نبی تے اگو کون پڑیا نبی حکم کیتا سارے مسلمان کسے صبح پڑیا کسے رہن پڑیا کسے سیج مسلم دے چڑے پڑیا کسے اندر پہ کے نال چین پڑیا پر اج کسے نہیں پڑیا سردار سایا او جیویں نیزے تے جڑ کے اسے پڑیا اللہ اکبر کبیرہ حضور دے غلامو المختصر کام یہ اسی بھی گھنٹہ تقریر کرنی ہے پھر جدو اللہ کے پائی ناباس کرن تے دل نہیں کرتا اے بھی راہ جانے بدن میاں صاحب ٹائٹے گھنٹے کر دیو پھر آندے ہو یار تھک گیا تے گھنٹہ کو بڑا ہوتا ہے کی کرا عشق دیاں گانے والائیاں جان تے لگ جان پھر حسین پاک دا خطبہ سنان لگا ارے کہندا میں حسین دا میں حسین دا وہ بھی کہندا میں حسین دا تم کہندا میں حسین دا حسین کو پوچھئے تسی کدے ہو کامل ابن الاسیر الجزری حوالہ غلط ہوے انعام میں دیاں گا حوالہ صحیح ہوے تے پھر بندے دا پتر بن جا سنی بن جا ہر کوئی آکھے حسین دا وا حسین جدو کربلا دے میدان وچ آئے نے یزیدیاں نوں فرمایا ویکھو میں کون ہاں میں کون ہاں میں کون حضرت امام علی مقام نے فرمایا میرے آقا نے فرمایا ویکھو میں کون حسین نے خطبہ دیندے نے اپنا تعارف کراندے نے فرمایا ویکھو میں کون میرے آقا نے فرمایا سی الحسن والحسین سیدا شفا بی اہل الجنت و قرۃ اعین اہل السنت ہر کوئی آکھے اسی حسین دے حسین کو پوچھئے تسی دسو تسی کدے ہو حسین اپنے نانے دی زبان سنا دے فرمایا کوفیا آجدی دیا سنا میں تے میرا ویر حسن جنتی نوجوانا دے سردارا تے نالے اہل سنت دیا اکھا دی تھانا حسین فرماندے نے اسی آل سنت و جماعت دی آنکھاں دی آل سنت دی آنکھاں دی ٹھنڈا کہاں ہون پتا لگ گیا حسین کنا دینے حسین کنا دینے
حسین فرماندے نے اسی اہل سنت دے ہاں ہن جیڑا چاہندا ہے کہ میں حسین والا بنا اونوں ہور کدھرے حسین نہیں ملنا حسین اہل سنت و جماعت وچ ملنا ہے حسین سنیاں وچ ملنا ہے ہن اگلی گل وی دس دیاں او کھلوجیاں لنگر والے او کھلوجی کا قبراں اے حسین دی زبانی ایک اور بھی میں تحفہ دیواں انہاں سنیاں ہلے دو کتاباں پڑھیاں البدایہ بن نہایا پڑھی پئی حافظ ابن کثیر کو دے تاریخ بیان کرنی سی تے پھر دسنا سی آ جڑے آندے نے یزید بڑا چنگا ہے تے بھی مولویاں دا پیر ہے آ بابیاں دا باپ ہے بابیاں دا وابیاں دا نہیں ہوا بیاں دا ہوا دے بیاں دا دیو باندری دیو باندری یہ دے حافظ ابن کثیر لکھیا ہے اے یزید بڑا چنگا سی آندے نے او آندا اے تے جڑا گندا بندا ہی کوئی نہیں سی اے تے جڑا گندا بندا ہی کوئی نہیں سی محرمات نال نکاح کراوے شراب پیوے کتیاں نال کھیڈے شکار تے رہے تے آندے نے اول جائش یبدو مدینہ قیصرا ہیں او دے وچ یزید سی جی سی نگران او یزید کتھوں سی یزید تے اپنی بڈھی دی بغل وچ بڑیا سی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ تو کھچ کے کڈیا جا دفاع ہو میری نک نال امیر کتھوں سی ہیں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کھچ کے کڈیا جا دفاع ہو تے پتہ نہیں راہ چ رہ گیا اللہ ہو گیا حافظ این علی ہے حل بداون امیر قاتل مفاتی ہے مشکات دی شرح ہے ملا علی قاری نے یہ دے وچ بھی بڑا کچھ چلو پھر کدی صحیح ہو حسین دی آخری گل سنانا تے پھر تانوں پتہ لگ جائے گا حسین تے محب سچے کون نے تے حسین نے کنہاں نوں اپنا محب منیا ہے این جا مولوی حسین دا فرمان نہ ہوے اوے کیمرے والے ماریا کیمرہ ویا تے میں آ ساری پڑھیاں نے اوتے لائے نے مارکر نال اے میں پڑھیاں نے جو صاحب پڑھیاں نے کرما والے شریف والے او آ پڑھیاں نے آ میں پڑھی آ وے آئی آ میرے حسین دا فرمان آوے آئے نظر پہ ہوندا اے اے ربط تبرانی بے سنا دن لا باس به انل حسین ابن علی تبرانی والیاں تبرانی والیاں موڈ وچ لے آندی اے تے نالے آندے نے لا باس انل حسین ابن علی اے نہ کہ جے انجے ادھر راوی نہیں ٹھیک انجے فرمایا لا باس به انل حسین ابن علی اے سچی گل ہے حسین نے آکھیا سبحان اللہ میں حدیث دی بھی درس پہ دینا حدیث کی نہیں دی حسین فرماندے کی سبحان اللہ آقا حسین لب بلے کیڑے لب جنہاں نوں نبی چومے کیدے منہ وچ نبی منہ مبارک پاوے لب نال لب دند نال دند زبان نال زبان او کیڑی شے جڑی نبی نے وکھ رہن دتی حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ کو پوچھیا گیا کہ کی فرما رہے ہیں میرا سچا محب کون ہے قال من احبنا للدنيا فان صاحب الدنيا يحبه البر والفاجر حسین تیرا سچا محب کون ہے کون دھیان نال سنیا جے سنیا میرے آقا حسین فرماتے ہیں ساڈے نال سچی محبت کرن والا او نہیں ہو سکدا جڑا دنیا دی طلب وچ ساڈے نال محبت کرے دس مجلساں دا دس لکھ لوے جتا محرم دا لکھ لواں گا دو لکھ لواں گا فرمایا جڑا دنیا دی طلب دی خاطر ساڈے نال پیار کرے او ساڈا محب کوئی نہیں فرمایا دنیا لینی آ تے دنیا دارا کھل جا ساڈے تے دین والے گھرانے نے ساڈے کول دین لینا دین لے گا دنیا آپ ہی پیچھے توجہ ہے
فرمایا جڑا دنیا واسطے ساڈے نال محبت کرے او ساڈا محب نہیں او ساڈا محب نہیں ہن حسین تہاڈا کون ہے تہاڈا کون ہے سچا محب کون ہے میرے آقا حسین نے لب کھولے فرمایا وا من احبنا للہ كنا نحن وهو يوم القيامة كهاتين وأشار بإصبعيه السبابة والوسطى حسین دی بولی سنائیے شیر سنن والی قوم حسین دی بولی تی دی بولی کدی نہ ڈولی او حسین دی جڑا بن جائے گولی تے پھر او دنیا دار کو کیوں پھلائے جھولی اے ہائے لبو گے پیرے تھوڑا ہی رہ گیا وقت کی بننا ہے اینا پتہ ہے حسین ذکر پیا کرنا دن رات تے بغیر کسی لالچ تو پیا کرنا میں کتا ہوں حسین دا او کتے نو روٹی مالک دا دی دیندا ہے جو بھونک دا رہے میں کتا ہوں حسین پاک دا نبی دا کتا بولن لگنا رزق کو اپ ہی دین دین جی مینوں پتہ ہے ایتھے بھی نہیں اوناں ڈولن دینا قبر وچ بھی نہیں ڈولن دینا حشر وچ بھی نہیں ڈولن دینا کیوں آقا حسین فرمایا حسین تو آڈے نال کیڑا ہے پھر سچی محبت کرنا فرمایا او ساڈے نال سچی محبت کرنا لائے جڑا اللہ واسطے اللہ واسطے اللہ دی رضا واسطے ساڈے نال محبت کردا ہے حسین جڑا اللہ واسطے تواڈے نال محبت کردا ہے انہاں نوں کی ملے گا فرمایا کنا نحن وہو فرمایا سچی محبت ساڈے نال کردا ہے اللہ دی اودے رسول دی رضا واسطے محبت کردا ہے حسین کتھے ہو گیا فرمایا قیامت دا میدان ہوے گا ساڈے نال سچی محبت کرنا لا ساڈے اینا کریم ہوے گا جویں اے دوویں انگلاں جڑیاں ہویاں نے حشر کو ہوگا یہ معلوم جیتا کون اور ہارا کون پیغام کربلا لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ حسین دا پیغام لبیک یا رسول اللہ سونیا تیری دین تے توجہ ہے اے کئیاں باواں کھڑیاں کیتیاں تے وچ لوہے نے لوہے پتل تانبے سونے ساڑھے چار ماشے چاندی دی انگوٹھی تو علاوہ کچھ نہیں جائز وہ بھی اندر نو سنت ہے یہ اندر نو رکھو باہر رکھو تو کوئی ارج نہیں ویسے تے ساڑھے چار ماشے دی انگوٹھی تو بغیر کوئی نہیں زنجیراں سنجیراں پٹا پا غلامی حسین دا حسین زندہ باد حسین بولو حسین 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 آقا حسین سونا حسین محبوب حسین
شاہ زبار کربلا جگر گوشہ مصطفیٰ زندہ باد کی حسین تے کم زبان تے نعرہ حسین زندہ باد نماز اک نہیں پڑھنی زبان تے نعرہ حسین زندہ باد قرآن کدی نہیں کھولنا زبان تے نعرہ حسین زندہ باد دوسریاں نال ظلم کرنا ہے زیادتی کرنی ہے زبان تے نعرہ حسین زندہ باد چوک کھلو کے دوسرے نے ماما بہنا بیٹیاں نو تکنا ہے زبان تے نعرہ حسین زندہ باد راتی چوری پانی لانا ہے زبان تے نعرہ حسین زندہ باد راتی چوری پٹھے وڑ رہے ہیں زبان تے نعرہ حسین زندہ باد نا حق کسے نو قتل کرنا ہے زبان تے نعرہ حسین زندہ باد نعرہ حسین زندہ باد تے کام یدید زندہ باد زبان تے نعرہ حسین زندہ باد تے زبان تے دوجے پاسے کام میں لباں تے شراب سامنے شباب تے نال کباب اے حسین زندہ باد والا نعرہ نہیں ہے جدی زبان تے حسین زندہ باد اے او دا کم بھی حسین زندہ باد والا ہوئے گا جیڑا حسین زندہ باد آکھن والا ہوئے گا او کدی کسے دا حق نہیں مارے گا او کدی نماز نہیں چھڈے گا او کدی قرآن دی تلاوت نہیں چھڈے گا او کدی نامحرم عورتاں نوں نہیں ویکھے گا اپنے گھر نوں چھڈ کے دوجے ول نہیں جاوے گا او جیڑا حسین زندہ باد والا ہوئے گا او حسینیو حسینی فقیر دا نام لے جاؤ او کدی شراب دے جام نہیں پیوے گا جیڑا حسین زندہ باد والا ہوئے گا او عشق حسین دے جام پیوے گا سمجھ آ گئی حسین دی محبت ڈولن نہیں دیندی پر محبت صرف زبان تک نہ رہے حسین دا سبق یہ وے کہ میں سب کچھ قربان کر کے اپنے نانے دی امت نو ایک راہ دکھا چلا تے قربان جاوا ممتاز قادری دے جیڑا اس راہ تے پیا یزید یزیدی سامنے آیا تے حسینی نے پھر تینا تان کے آیا میں کیا دکھاؤ ہاں تو اڈے چ کوئی آیا کیڑا آیا یا قادری آیا یا چشتی آیا یا نقشبندی آیا یا سہروردی آیا اے سارے حسینی سینہ تان کے حسین کا غلام کیا لائے صدا وسینہ صدا وسینہ تسی بھی بولو شہیدوں برکت واسطے نہ میں رہو بولو گی صدا وسینہ رسول اللہ جتھے ہندا ہے اساں کبھی ماں اللہ حج چالو جڑے جا سکدے جتھے ہندا یا رسول اللہ کسے مومن دولت دے کسے نو ہے عبادت دے تو سانو
احتسان ہے صرف تیرا سہارا حسین بن حسین بن سانو بچا لینا جب قیم دادا لبارا صدا صدا وسیدہ رب تیرا دوارا اللہ کریم اپنے حبیب کے صدقے میری حاضری قبول فرمائے تواڈی وی تشریف آوری قبول فرمائے بڑا اچھا بھی ساؤنڈ آ لیا امید نہیں سی پر اللہ تیرا بھلا کرے اللہ تینوں برکت دے احمد ساؤنڈ غلام احمد ساؤنڈ اللہ تعالی مزید برکت عطا فرمائے دعا دینے اسی اچھا ماشاءاللہ وہ آپ نے انتظار ہے اللہ اکبر اللہ کریم انہوں شفا دے اللہ کریم انہوں شفا کاملہ عاجلہ عطا فرمائے اللہ کریم انہوں جلد از جلد حسین پاک دا صدقہ صحت کلی عطا فرمائے حضور دے غلاموں حسین زندہ باد پانچ ویلے نماز پڑھنی ہے نا کوٹلا شریف دیو شرکپور شریف دیو کرما والے شریف دیو کہلا والے شریف کسے بھی شریف دے جی نماز ہر ایک تے فرض ہے پانچ ویلے پڑھ سو کرو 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 انشاءاللہ انشاءاللہ حسین دے ذکر دیاں کڑیاں نے قبولیت دیاں کڑیاں نے آنکھ لاؤ پانچ ویلے نماز دی پابندی کرنی ہے قرآن دی تلاوت کرنی ہے چہرے تے سنت مصطفیٰ سجاؤنی ہے تے گلی گلی نبی دی دوہائی پانی ہے حضور دی شریعت بستے حضور دی دین بستے حسین دی غلامی بستے ابو بکر و عمر عثمان و علی دے پیار بستے جینا میں تے مرنا میں اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے میرے برخوردار بیٹے محمد امین جنہیں محبت نال اس پروگرام دا اہتمام کیتا ہے اللہ تعالیٰ اینو بھی ادا سمر عطا فرمائے تے جڑے وعدے انہیں کیتے نے او دے تے پورا لطن دی توفیق عطا فرمائے فما توفیقی اللہ باللہ العلی العظیم انہوں دے لنگرے بڑے بکھے نہیں بچارے انہا روحانی لنگر دیتا ہے ٹھیک ہے دعا کر لیئے پھر چلو انہوں کر لیں دے پھر اسے کر لیں بسم اللہ وعلى آله وصحبه اجمعين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا وأولاد سيدنا وأزواج سيدنا ومولانا محمد مبارك وسلم وصل عليه اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام حينا ربنا بالسلام وادخلنا الجنة دار السلام تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير اے میرے کریم مالک ابتداء محفل سے لے کر کے اختتام محفل تک جو بھی تیرا ذکر ہوا تیرے محبوب کا ذکر ہوا محبوب کے محبوبوں کا ذکر ہوا سب کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما اس محفل پاک کا ثواب حضور پر نور شفیع و منشور
سرکار مدینہ راحت قلب و سینہ اپنے کریم نبی کی کریم بارگاہ میں حدیتاً تحفتاً پیش کرتے ہیں، قبول منظور فرما. نبی پاک صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جلیلہ سے آپ کے والدین کریمین طیبین طاہرین ازواج مطہرات صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین اہل بیت کرام آل نبی اولاد علی کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول منظور فرما. رضوان اللہ تعالی علیہم اجمعین، خصوصاً بالخصوص اس جملہ محفل پاک کا ثواب، جمیع کلام پاک کا ثواب، جو کچھ میں نے ٹوٹے پوٹے انداز میں عرض کیا ہے اس کا ثواب، لنگر شریف کا ثواب، ابتدا سے لے کے اختتام تک جو بھی کلام پڑھا گیا صحیح سب کا ثواب، حضور کے وسیلہ جلیلہ سے شہداء کرب و بلا کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما. خصوصاً بالخصوص سید الشہداء شاہ سوار کربلا حضرت امام علی مقام امام حسین علیہ السلام کی بارگاہ میں تحفتاً پیش کرتے ہیں، قبول منظور فرما. نبی پاک صلی اللہ علیہ وسلم کی امت کے جتنے بھی اولیاء کرام نقشبندی سہروردی قادری چشتی ویسی نشاہی اس دنیا فانی سے جا چکے ہیں، سب کے ارواح کو اس محفل پاک کا ثواب پیش کرتا ہوں، قبول منظور فرما. اپنے بابا جی حضور رحمت اللہ تعالیٰ علیہ کے پیرانے عظام حضور تاجدار مکان شریف کی بارگاہ میں پیش کرتا ہوں، قبول منظور فرما. خواجہ خواجگاں تاجدار کوٹلہ شریف اپنے بابا جی حضور آپ کے مریدین متوسلین معتقدین بال واسطہ یا بلا واسطہ جتنے بھی اس دنیا فانی سے جا چکے ہیں، سب کے ارواح مقدسہ کو اس محفل پاک کا ثواب پیش کرتا ہوں، قبول منظور فرما. حضور خواجہ صاحب کے خلفاء میں سے بابا جی محمد دین اعلیٰ حضرت شیر ربانی اور آپ کے خلفاء حضور گنج کرم پیر کلانی بابا جی میاں رحمت علی صاحب بابا جی میاں محمد ایاز صاحب جتنے بھی اور اولیاء آپ سے منسلک تھے، سب کے ارواح کو اس محفل پاک کا ثواب پیش کرتا ہوں، قبول منظور فرما. اپنے ابا جی حضور اپنی امی جی حضور رحمت اللہ تعالی علیہ ماں کی بارگاہ میں پیش کرتا ہوں، قبول منظور فرما. محمد امین کے آل خانہ میں سے خاندان میں سے والدین میں سے بہن بھائیوں میں سے جتنے بھی اس دنیا فانی سے جا چکے ہیں بحال ایمان نبی کے پکے سچے غلام، ان کی ارواح کو بھی اس محفل پاک کا ثواب پیش کرتا ہوں، قبول و منظور فرما. اللہ کریم اپنے حبیب پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے جتنے ویلی اس پاک محفل میں حاضر ہیں ان کے لواحق عزیز و اقارب بہن بھائی یا والدین میں سے جو بھی بحال ایمان اس دنیا سے جا چکے ہیں سب کے ارواح کو اس محفل پاک کا ثواب پیش کرتا ہوں، قبول و منظور فرما. کریم مالک حسین پاک کا صدقہ بیماروں کو شفا کامل عاجل عطا فرما، بے روزگاروں کو رزق حلال عطا فرما، بے گناہ قیدیوں کو رہائی عطا فرما، بے اولادوں کو صالح نورینہ اولاد عطا فرما، جن کو بیٹے عطا فرمائے ان کو مقدروں والی قسمتوں والی والیاں بیٹیاں بھی عطا فرما، باحیا بیٹیاں بھی عطا فرما، جن کو بیٹیاں دی ہیں ان کو نیک صالح بیٹے بھی عطا فرما، جن کے پاس ابھی تک نہ بیٹا نہ بیٹی ہے. اللہ کریم اپنی بارگاہ سے حسین پاک کی شہادت کا واسطہ دے کے عرض کرتے ہیں، ان کو بھی اس دولت سے مالا مال فرما. میرے مالک میرے وطن عزیز ملک پاکستان کی خیر فرما، ملک پاکستان کو امن و سکون کا گوارا بنا، ملک پاکستان سے بے حیائی بے راہ روی بے غیرتی اور جتنے بھی بے غیرت حکمران ہیں ان کا خاتمہ فرما کے حضور کے غلاموں کو حکمرانی عطا فرما. مسلمان جہاں کہیں بھی دنیا میں ظلم کا شکار ہے جبر کا شکار ہے، اللہ کریم مسلمانوں کو آزادی عطا فرما، شام کے مسلمانوں کو، بوسنیا کے مسلمانوں کو، چچنیا کے مسلمانوں کو، فلسطین کے مسلمانوں کو، سیریا کے مسلمانوں کو، یمن کے مسلمانوں کو، عراق کے مسلمانوں کو اللہ کریم فتح و نصرت عطا فرما. اللہ کریم یہودیوں کو ہندوؤں کو عیسائیوں کو جتنے بھی بے بد مذہب اور کافر ہیں ان کے ظلم و ستم سے ان کے مکر و فریب سے مسلمانوں کو محفوظ و معمون فرما. اللہ کریم ہمارے ملک میں بھی کوئی ایسا حکمران عطا فرما جو تجھ سے اور تیرے محبوب سے محبت کرنے والا ہو. یا اللہ ہمارے علماء میں اخلاص پیدا فرما، مشائخ میں اخلاص پیدا فرما کہ وہ اخلاص کے ساتھ اس ملک میں کوشش کریں اور نظام مصطفیٰ کا نفاذ ہو جائے.
ہمیں بھی اپنی زندگیوں صورت و سیرت مصطفیٰ کے مطابق اور سیرت و صورت حسین کے مطابق گزارنے کی توفیق عطا فرما. اللہ کریم اس بیلی کے مال جان ایمان عزت آبرو میں برکتیں عطا فرما. میں پھر دعا کرتا ہوں یا اللہ جتنے بیلی ہیں سب کو پانچ وقت کا نمازی بنا دے, قرآن کا قاری بنا دے, حضور کی سنت پہ عمل کرنے والا بنا دے. اور ربنا وتقبل دعا بوسیلت سید الانبیاء الہی بحق بنی فاطمہ کہ بار قول ایمہ کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست دامان آل رسول الہی بحق محمد رسول صلی اللہ علیہ وسلم. دعا گناہ گاروں کی فرمال و قبول صلی اللہ علیہ حبیبہ سیدنا و مولانا محمد علی و صحابی اجمعین برحمت کے یا رحم الراحمین.